الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء حق أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف والصلاة والسلام یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. نوری محفل پہ چادر تنی نور کی نور پھیلا نوری محفل پہ چادر تنی نور کی نور پھیلا ہوا آج کی رات ہے. چاندنی میں ہے ڈوبے ہوئے دو جہاں کون جلوہ نما آج کی رات ہے. عرش پر دھوم ہے فرش پر دھوم ہے وہ بدبخت جو آج معروم ہے. پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے. ہم پہ لطف خدا آج کی رات ہے. نوری محفل پہ چادر لگی نور کی نور پھیلا ہوا آج کی رات ہے. مومنوں آج منجے سخا لوٹ لو اے مریضوں شفا لوٹ لو. مومنوں آج گنجے سخا لوٹ لو اے مریضوں شفا لوٹ لو. آسیوں رحمت مصطفیٰ لوٹ لو. لوٹنے کا مزہ آج کی رات ہے. نوری محفل پہ چادر تنی نور کی نور پھیلا ہوا آج کی رات. مانگ لو چشم تر مانگ لو درد دل اور حسن نظر مانگ لو. جی ہون تک بھی نہیں سمجھ آئی توجہ نہ سننا. مانگ لو چشم تر مانگ لو
نگری میں کر مانگ لو مانگنے کا مزہ آج کی رات ہے نوری محفل پہ چادر تنی اڑی نور پھیلا ہوا آج کی اس طرف نور ہے اس طرف نور ہے سارا عالم مسرت سے مسرور ہے اس طرف نور ہے اس طرف نور ہے سارا عالم مسرت سے مسرور ہے جس کو دیکھو وہی آج مسرور ہے میں کبھی فدا آج کی رات ہے نوری محفل پہ چادر تنی نور کی نور پھیلا ہوا آج کی رات ہے وقت لائے خدا سب مدینے چلے وقت لائے خدا سب مدینے چلے لوٹنے رحمتوں کے خزینے چلے وقت لائے خدا سب مدینے چلے رحمتوں کے خزینے لوٹنے رحمتوں کے خزینے چلے سب کی منزل کی جانب سفینے چلے میری سائے دعا آج کی رات ہے نوری محفل پہ چادر تنی نور کی نور پھیلا ہوا آج کی رات ہے چاندنی میں ڈوبے ہوئے دو جہاں کون جلوہ نما آج کی رات قابل ساتھ احترام دوستوں بزرگوں نوجوان ساتھیوں اللہ کریم کے اللہ شانو دی حمد و ثنا تو بعد امام الانبیاء سید الانبیاء خاتم الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفیٰ آقا دی خدمت اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد دعائے اللہ تعالی خاص فضل و کرم نال اللہ نے ایک زندگی جی نعمت عطا فرمائی آج ایک اور جمعہ پڑھنا پڑھانا نصیب ہو بلا تمہید بیان شروع پچھلے جمعہ المبارک موضوع میں شروع کیتا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير پاک او ذات جڑی اپنے خاص نو لے کے گئی رات دے تھوڑے جے حصے وچ کتھے مسجد حرام تو مسجد اقصی تک الذي باركنا حوله لنريه من آياتنا تاکہ اپنی کچھ نشانیاں دکھائے تاکہ اپنی کچھ نشانیاں دکھائے علماء نے بہت ساری حکمتیں لکھیاں ایک حکمت بھی لکھی مسجد حرام تو مسجد اقصی تک جان دا کیونکہ سرکار فرماندے میں مسجد حرام تو آسمان دے گیا انہوں نے کہنا تھی ہوئی نہیں سکتا کیونکہ آسمان نے کسے دیکھے ہی نہیں سی مسجد اقصی دے بارے جو بہت سارے سوال کیتے آسمانہ دے بارے تو سوال ہی کسے نہیں کیتا کہ اگر تسی مسجد اقصی گئے ہو ایک مہینہ جان دا ایک مہینہ آن دا راہ ہے 2 مہینے لگ دے نے جانا ان کے مکے تو مسجد اقصی تک تو تسی کیویں چلے گئے ہو مسجد اقصی تک لے جان دی حکمت یہ بھی سی تاکہ وہ سوال کرن بہت ساری حکمتاں نے کہ اللہ کریم معبود نو مسجد اقصی تک پھر کئی سو لوگ نے سوال کر دینے اینج کیویں ہویا بھائی جی مولا علی شیر خدا دے بارے مشہور ہے اہل سنت دیوبندیاں نے بھی لکھیا کہ ایک رکعت وچ مولا علی پیر رکھ دے سن دوسری رکعت تک جاندے قرآن پڑھ لیندے سن مولا علی دے بارے اہل سنت دیوبند نے بھی لکھیا ذرا غور کرو پھر کس طرح اور بہت سارے واقعات نے اگر میں اس پاسے جمع بہت وقت چاہیے سرکار امام الانبیاء سید الانبیاء خاتم الانبیاء معراج صرف ایسی ربا کیا محبوبہ کہ
جتوں تک میری خدائی ہے تیری مصطفائی ہے تے آ تن میں کھاواں محبوبہ تن سیر کراواں محبوب دی تیاری میں پچھلے جمعہ المبارک کچھ بیان کر چکیا کچھ معاملات رہ گئے سر میں وہ بیان کرنے لگا سرکار واسطے جبریل براق لے کے آئے خچر دے قد برابر براق سرکار واسطے امامہ شریف لے کے آئے سرکار واسطے جوڑا لے کے آئے جبریل سرکار واسطے نوری جوڑے نوری امامہ شریف علماء لکھ دے رہے جو سرکار دے سر مبارک امامہ شریف سے کی ہے سنو تخلیق آدم تو 7,000 سال پہلے کتنا عرصہ جی 7,000 سال پہلے اس امامن بنوایا گیا 40,000 فرشتے ادھے ہوتے کھڑے ہو کے انہوں دی ڈیوٹی سی ادھا ادب کرنا ہے ادب کرم تو بعد کرنا کی ہے نبی تے درود و سلام پڑھنا ہے درود و سلام پڑھنا ہے 40,000 فرشتہ ادھے ادب اور غور کرو اس امامہ شریف کے بچ 40,000 مختلف قسم دے نقش و نگار سن جیدے بھی 4 لکیرہ سن آج بھی امامہ شریف جڑے نا کئی خوبصورت بنے تو بھی کو نہیں لکیرہ بڑی گئے 4 لکیرہ دے تحریر کی گئے ایک لکیر دے لکھو ہے محمد رسول اللہ سبحان اللہ کہہ دیا دوسری دے لکھے آیا ہے محمد نبی اللہ تیجی دے لکھا محمد خلیل اللہ چوتھی دے لکھا محمد حبیب اللہ 40,000 نقش و نگار نے حساب لگاؤ نقش و نگار کوئی تو نہیں موتیاں ہیرے جواہرات دے سرکار نو جڑی چادر کرائی گئی نور دی چادر زمرد دے نالین جتی مبارک پیش کی دی گئی یا کیوں تا کمر بند بنے ہویا سرکار نو پیش کیتا گیا او جو جناب سوارا دے کول جنہوں چھانٹا بھی کہنے ہیں چابک بھی کہنے ہیں کچھ زبان چابک سیانے بدن پتہ ہو کوڑے سوار دے کول چھڑی سوٹی ہوندی سی چڑھن لگے سرکار نو جڑی پیش کیتی گئی او جناب 400 مرمرید دے نال ادھر تے نقش و نگار ہویا ہے او سرکار دے ہاتھ وچ پیش کیتا گیا سرکار جس ویلے جناب کہے قریب ہوئے سواری دے سوار ہون لگے میرے تیرے نبی براق دے سوار ہون لگے اسی گنہگار امت میرے نبی نو یاد آ گئی سرکار رک گئے رب فرمایا جبریل کی رب دلیل فرمایا میرے یار کو پوچھو سواری تے چڑھن لگیا رکیا کیوں ہے سوار ہون لگیا محبوب رکیا کیوں ہے جبریل نے جوڑ کیا تھا بتو آگے چلے وایا بلے دیو فرمایا بازار دے ڈرے وایا مزمل دے مول سردیاں پکا مارا وایا سونیا محبوبہ رب دیا عرشہ دے رہیا رب دے مایا رب پوچھدا ہے رکدا کیوں ہے محبوب پاک نے ارشاد فرمایا جبریل اج میں اس واسطے رکیا خیال امت آ گیا اج میرے واسطے تے براق موجود 70,000 فرشتہ تو لے کے 70 مکائیل دے نال 70 اسرافیل دے نال اور باقی فرشتے بھی نے براق آئے ہوئے آئے میری امت دا کی بنے گا میری امت دا کی بنے گا غور کرو جنہ پیچھے لڑنے اسیاں جنہ پیچھے جناب گوڑیاں سی چلانے گوڑیاں چل دے جنہ پیچھے خاندان اسی تباہ کر رہے ہیں سیاستان تیرے کوئی پرچی رہ کے اسلام آباد چلے جان تیرے پوچھ دے نہیں تو کون ہے کتوں کا ہے کی ہے تیرے جان دے نہیں میرا نبی اور نبی ہے میرا آج بھی گنبد خضرہ دے اندر پہچان ہے غلام کتھے میرا نبی اور نبی ہے گنبد خضرہ دے اندر بھی پتہ ہے غلام کتھے اتنا مقام ہے اچھا لڑائی اللہ مقامی سیر گنہگار امت کو نہیں پلے فرمائے جبریل میری امت کا کی بنے گا رب فرمائے جبریل محبوب نو کہہ دے سونیا براق تے سوار ہو تیرے ہون گے نہیں کوئی اٹھیا خطبہ دے تیرے ہون گے کل قیامت والے قبر چھوٹیں گے میں
साडे विचों नहीं, वो साडे विचों, बोलो बोलो साडे विचों। हुक्म खुदा की है जेड़े तेरे होणगे, नबियां दा जेड़ा हया नहीं करदा साडे विचों, जेड़ा नित्या नाल प्यार नहीं करदा साडे विचों नहीं। सरकार ने इरशाद फरमाया लोगों शराब न पीना, सरकार ने फरमाया ज़ना न करना, सरकार फरमाया लोगों मुसलमानां नूं तंग न करना, सरकार फरमाया लोगों गीबत ना करना, चुगली ना करना। ते उत्थे वादा कीता सोहणिया जेड़े तेरे होणगे, जेड़े तेरे ये तसावर बंदा अपना आप करे, मेरी गल ते ना जाए तो साहब अपना करे। जेड़े मदीने वाले होणगे, बोलो बोलो जेड़े मदीने वाले होणगे ओ उठणगे कब्रां विचों बुराक मौजूद। बुराक क्यों? मैदान अरफात जिथे हज होंदा है, जेड़े गए अल्लाह साबाकियां सब नूं ले जाए, क़यामत दे दिन उत्थे लगना जे। किथे लगना? मैदान अरफात विच जमा उत्थे होना है। कब्र समा दे विच इत्थों भी उत्थे ही, कब्र लाहौर विच, हिंदुस्तान दुनिया दे किसे खिते विच भी जमा उत्थे होना है। गौर करो जे टुरना पै गया, क्योंकि क़यामत आ गई, गड्डी कोई नहीं जे, जहाज कोई नहीं, ट्रेन कोई नहीं, प्लाटो कोई नहीं, कुछ नहीं जे होना। क़यामत कायम हो चुकी है ते चाहिदा है ना असी सरकार दे गुलाम बनिए। कब्रां दे बुराक होणगे, बुराक की मेरे तेरे नबी ने इरशाद फरमाया लोगों जिथे बंदे दी निगाह जांदी उत्थे उहदा पैर जांदा है। बुराक की है जिथे नबी फरमाउंदे ने निगाह जांदी उत्थे उहदा इन्नी रफ्तार। सरकार फरमाउंदे ने मैं चलिया जिब्रील अमीन कहंदे ने सोहणिया चार चफेरे आवाज़ां बड़ियां होण गईयां, सोहणिया किसी पासे ध्यान ना करना। सरकार फरमाउंदे ने बुराक चलदा जांदा है, मैनूं सदियों आवाज़ आई, मैं तवज्जो ना कीती, फिर मैनूं खब्बियों आवाज़ आई, मैं तवज्जो ना कीती। जनाब सरकार फरमाउंदे ने सवारी जा रही है, सामने एक बीबी खड़ी हो गई, सिर तो पैरों तक जनाब ने आला किस्म के ज़ेवरात पाए हुए ने, आला किस्म का लिबास है, खूबसूरत बड़ी है, हाथ खोल के आती है मोहम्मद प्यारे, बाकियां नूं छड्ड दे मैं तो कबूल कर ले। मेरे नबी ने निगाह ना की थी, सवारी चलती गई, मस्जिद अक्सा आई। सरकार फरमाया जिब्रील मैंने दस तो सही सजो आवाज किने मारी, खब्बियों आवाज किने मारी, सामने कौन आया, सामने कौन आया? जिब्रील अमीन अर्ज़ कीती सोहणिया अगर सजे तवज्जो कर ले तुहाडी कौम यहूदी हो जाती, खब्बे तवज्जो कर दे तुहाडी कौम नसरानी हो जाती। ओ जो औरत है वो दुनिया है, सोहणिया कदी कबूल कर ले तुहाडी उम्मत दुनियादारी विच खो जाती। मेरे नबी ने ते कबूल ही कुछ नहीं कीता। फिर अगर आज भी उम्मत भी दुनियादारी विच लगे, मालो मता दे विच लगे, बल्कि सरकार फरमाउंदे ने मैं एक बंदा वेखिया सवारी ते जाने लकड़ियां दुने गठड़ी बनी हुई, चुकदा चुकी नहीं जाती, फिर जाता है होर लकड़ियां लैंदा होर रखदा है, फिर चुकदा चुकी नहीं जाती, फिर जाता लकड़ियां होर अगलियां चुकियां नहीं जानियां, पिछों होर लिया के रख रहा है। फरमाया जिब्रील जी सोहणिया हुक्म होवे। फरमाया ए कौन है, ए केड़ा है सोहणिया, ए कौन ने? जिब्रील जेड़ा इस तरह प्यार करता है। सरकार नूं हथ जिब्रील कहंदे ने सोहणिया ए दुनिया जमा करन वाले, अगली दा हिसाब देना औखा हो गया, उतो होर गुना, अगली दा हिसाब औखा यानी चुकी नहीं पी जाती, होर गुना, अगले दा हिसाब औखा है। जरा गौर करो, तवज्जो करो। सरकार फरमाउंदे ने मैं मस्जिद अक्सा में पहुंचिया, फरिश्तियां ने अगे होके मेरा इस्तकबाल कीता,
1,24,000 2,24,000 کموں پہ پیسوں پر موجود جتنے نبی نے موجود کموں پیش 1,24,000 نبی موجود فرشتے موجود ہر جگہ تے جناب اگے ہو کے فرشتیاں نے استقبال کیتا السلام الیکا یا اولو یا آخرو یا حاشرو فرشتیاں نے جناب استقبال کیتا نبیاں استقبال کیتا میرے تیرے نبی نے 2 رکعتاں پڑھائیاں اس تو بعد سرکار بار تشریف لے آئے سرکار فرماؤندے نے میں ایک سیڑھی لگی ہوئی ویکھی زمین تو آسمان تک پنجرے طرح دے پیر نے جو میں پنجرہ ہے ایک سائڈ 2 ڈنڈے ہوتے نے سیڑھی دے ایک سائڈ یقوت دی بنی ہوئی دوجی جناب ادھی مرورید دی بنی ہوئی یہ بھی پائیدان نے سوڑنی دے تے چاندی دے سرکار فرماؤندے نے اس سیڑھی دیاں 50 منزلانے کنیاں جی 50 منزلانے سرکار فرماؤندے نے ادھے پائیدانہ بھی تھی جواہرات تے موتی لگے ہوئے نے ہیرے جواہرات تے موتی لگے ہوئے نے 50 منزلانے ایک منزل تو دوجی منزل دا فاصلہ 70,000 سال دا رائے 70,000 سال دا رائے ایک منزل تو دوجی منزل سرکار فرماؤندے نے 50 منزلانے ہر منزل کے اندر ایک مقرر فرشتہ ہے جدے تھلے ہے 50,000 فرشتہ ہے ہر منزل کے اندر 50 منزلانے ایک ایک جناب نگران فرشتہ ہر دے تھلے 50 ہر ایک نے میں مبارک دیتی جڑا قائد ہے مبارک دیندہ ہے باقی فرشتے دنیا فرشتے دستے نے توجہ میرے وال کوئی نہیں رابع لون مسئلہ بن گیا ہے الیکٹرونک ہے کہ خرابی بھی ہو سکتی ہے لیکن تُس توجہ میرے وال رکھو سرکار نے فرمایا ایک دوجہ نو مبارکہ دیندے ہیں میں نے بھی مبارک دیندے نے نہ ایک دوجہ نے دستے نے آرب دا یار دے 50 ہر دے تھلے 50,000 موجود ہے ہر ایک مبارک دے رہے آئے باقی انہوں دستے نے رب دا یار بدلو میں تو خراب کرے گا ساتھ رب دا محبوب ہے ہن جناب توجہ کرنا سرکار فرماتے نے میں منزلہ طے کردہ گیا میں منزلہ طے کردہ گیا میں منزلہ طے کردہ گیا سیڑھی دے کنارے تے گیا کہ میں بزرگ فرشتہ نظر آیا جسے نظر آیا قریبوں کے ادائے محمد تسی ہو سرکار نے فرمایا ہاں میں انہیں ادب احترام کرم تو بعد کہندہ ہے پیارے محمد تخلیق آدم تو 50,000 سال پہلے میں پیدا ہویا ادو دا میں سیڑھی دے کول بیٹھا ہوں تیری ڈیوٹی ہے رب دا یار ہوئے گا آخر زمان بھی ہوئے گا ایک دن آئے گا انہوں رب عرشہ تے بلائے گا عرشہ دا بھائی ہوئے گا رب دا مائی ہوئے گا سونیا ادو دا لگ کے اج تک میں تھوڑے تے درود و سلام پیا پڑھدا میں درود و سلام پیا پڑھدا ذرا غور کرو توجہ کرو میں ادو دا درود و سلام پیا پڑھدا غور کرو حضرت پاک پیغمبر نے ارشاد فرمایا میں اگے نوں بھی چلیا میں فرشتے کو اگے نوں گزریا میں دریا ویکھیا
جانور پانی جلین والے ہر مخلوق ویکھی سرکار فرماتے نے او جناب ہوا دے وچ ہے نیلے رنگ دا انج جو پانی نیلاٹ مار رہا ہے اودی وجہ تو آسمان نیلا ہے سرکار فرماتے نے ہون دے باوجود ہوا وچ ہون دے باوجود او دا ایک قطرہ پانی زمین تے نہیں ڈگدا سرکار فرماتے نے میں اگے چلیا میں ہوا دا خزانہ ویکھیا ہوا دا خزانہ ویکھیا سرکار فرماتے نے 70,000 مضبوط زنجیراں نال ہوا نوں جکڑے ہویا ہے کنے نال جی ہوا ہزار زنجیراں نال انہوں جکڑے ہویا ہے ہر زنجیر کے اوپر 70,000 فرشتہ موجود ہے جنہاں دی حفاظت پیا کردا ہے جنہاں دی حفاظت پیا کردا ہے غور کرو سرکار فرماتے نے میں ہوا تے قدم رکھیا میں اگے نو گیا پہلا آسمان آ گیا پہلا آسمان آیا سرکار فرماتے نے جناب پہلے آسمان دا دروازہ بند ہے اسماعیل نام دا فرشتہ ہے جنہاں دی حفاظت پیا کردا ہے پروریز دا اس نوں جناب تالا لگا ہویا ہے جبریل اگے نو ہے دروازے تے دستک دتی اللہ پوچھیا کیا کون کیا جبریل کیا تیرے نال کون ہے کیا محمد کریم نے محمد کریم نے کیا محمد کریم تشریف لے آ چکے نے ولادت نبی ہو گئی ہے کیا بالکل کیا جنہاں نوں لین گئے سو کیا بالکل انہیں دروازہ کھولیا سرکار فرماتے نے موتے تھلے اسماعیل دے نائب اطلاع قائد ویکھیا فرشتے ایک لاکھ قائد ویکھیا ہر قائد دے تھلے میں ایک لاکھ فرشتہ ویکھیا انہیں جناب من مرحبا کیا انہیں جناب میرا استقبال کیتا سرکار فرماتے نے ہن نہ بولو تہاڈی مرضی اپنی ہے سرکار فرماتے نے میں فرشتیاں دی جماعت ویکھی جڑی ہاتھ بن کے قیام وچ کھڑی ہوئی ہے سبحان اللہ ہاتھ بن کے قیام وچ کھڑی ہے میں پوچھیا جبریل اے کون ہے سرکار نوں عرض کیتی سونیا جدوں رب نے پیدا کیتے نے کھڑے ہو کے رب دی حمد پہ کر دین قیامت تک ہی کھڑے رہن گے سونیا دعا کرو رب عبادت تہاڈی امت نوں دے دے اج بھی نماز وچ قیام فرض ہے کھڑے ہونا کی ہے فرض کھڑے ہونا ہاں جی قیام کرنا قیام دے وچوں جو پڑھنا ہو الگ ایشو ہے قیام فرض ہے قیام تو دی امت نوں مل جائے سرکار فرماتے نے میں اگے نوں چلیا میں ایک بابا ویکھیا بابا آدم درخت نال ٹیک لائی بیٹھے جبریل کہندے نے سونیا نسل انسانیت دا باپ ہے تہاڈا بھی باپ سرکار فرماندے میں سلام کیتا انہیں جواب دیتا منظر کیے کچھ سجے پاسے کچھ کھبے پاسے مخلوق ہے ادھر بابا ویدا ہسدا ہے ادھر ویدا روندا ہے میں پوچھیا جبریل بابا میرا اداس کیوں ہے سجے ویکھ کے ہسدا کیوں ہے کھبے ویکھ کے روندا کیوں ہے سر کیتی سونیا آدم تے ساری انسانیت دا باپ سجے پاسے والے جنتی نے اے اچھے عملاں والے کھبے پاسے برے عملاں والے اے بابا دار ہوندا ہے اولاد جنت میں جائے گی اولاد دوزخ میں جائے گی سرکار فرماتے نے میں جناب اتھوں چلیا اگے نوں جس ویلے گئے پھر سرکار فرماتے نے میں چلدا چلدا دوجی آسمان تے پہنچیا دوجا آسمان دا دروازہ سرخ سونے دا بنے ہویا تالا اس تے بھی لگا ہویا ہے دروازہ کھٹکھٹایا گیا پوچھیا کون کیا جبریل کیا تیرے نال کون ہے وہی سوال دوڑائے گئے ہر دروازہ کھلیا سرکار فرماتے نے فرشتے نے
کتنے قائد سی تھلے 1 لاکھ 2 لاکھ قائد نے ہر قائد کے نال 2 لاکھ فرشتہ موجود ہے سرکار فرماتے نے اور اتنے مختلف روایتاں نے بات کرنی سنا ملاقات چوتھے آسمان تے ہوئی بات کرنی تھی ملاقات ہوئی جناب یحییٰ دے نال بھی ملاقات ہوئی سرکار فرماتے نے میں اتنے فرشتے رکوع وچ ویکھے رکوع کردے آیا میں پوچھیا جبریل اے رکوع وچ کیوں نے سونیا جدوں دا پیدا ہوئے نے اے رکوع دے وچ نے اول اللہ دی بارگاہ وچ دعا کرو رب اے وی عبادت تہاڈی امت نوں دے دے سرکار نے دعا کیتی سرکار نے دعا کیتی آ غور کرو سرکار فرماتے ہیں میں چلیا تیجی آسمان تے پہنچے مرواری دا دروازہ ہر ایک فرشتہ ادھے تھلے 3 لاکھ قائد ہر قائد دے تھلے 3 لاکھ فرشتہ میں ویکھیا فرشتے سجدے وچ نے کتھے جی میں انہاں نوں کہیا السلام علیکم انہاں سجدے ہو سر چکیا وعلیکم السلام آکے دوبارہ سجدے چلے گئے جبریل کون ہے سونے جبوں نے پیدا ہونے سجدے بچنے ایک باری سر چکے دوبارہ گئے سجدے کنے نے ہاں جی سن دیا ہو نا کنے نے سجدے 2 جناب سر چکیا تھلے دوبارہ سجدے میں چلے گئے سرکار فرماتے نے میں تھے جناب یوسف نہ ملاقات ہوئی میں پہلے کیا مختلف روایتیں نے ملاقات دی آسمانہ دے اوپر میں وقت نہیں ہوتا جمعہ شریف کا مختصر بیان کا کرنا یوسف نبی نہ ملاقات ہوئی داؤد نبی دے نال ہوئی سلیمان نبی دے نال ملاقات ہوئی سرکار فرماتے نے میں چلیا چوتھا آسمان آیا خام چاندی دا بنے ہویا آسمان سفید مروارید لگویا چاندی دا سامان جو تھا سرکار فرماتے نے نور دا بوا نور دا تالا تالے تے لفظ لکھے جنوں کلمہ طیبہ کر لا الہ الا اللہ محمد رسول اللہ کی لکھا کلمہ شریف لکھے نور دا تالا نور دا دروازہ سرکار فرماتے ہیں میں ایک فرشتہ کیا جاؤ 4 لاکھ دے تھلے قائد ہر قائد کو 4 لاکھ فرشتہ ایک روایت ہے سرکار دن ایتھے موسیٰ نال ملاقات ہوئی مشہور ہے 6ویں آسمان دی ایک روایت ہے تھوڑی مل دی چوتھے دن ملاقات ہوئی مشہور 6واں آسمان ہے آپ غور کرو سرکار فرماتے نے میں فرشتے عطیات وچ ویکھے دوزانو ہو کے بیٹھے میں کیا جبریل اے کون ہے کیا سونیا جدوں دا پیدا ہوئے عطیات وچ بیٹھے اللہ دی تسبیح پہ بیان کر دے سونیا سفارش کرو رب تہاڈی امت نوں اے بھی عبادت دے دے نماز کو معمولی چیز ہے یہ فرشتیاں دی عبادت دا مجموعہ ہے وہ بکری گل اسی پڑھتے نہیں جمعہ دن بھی آئی دا تو 2 رکعتیں پڑھ دیاں سوتا سی جمعہ دن بھی چھڑ دینی بکھاؤں ہوندا بس جمعہ پڑھن گئے ہیں ذرا غور کرو سرکار فرماتے ہیں چوتھے آسمان دے اوپر ایک منظر دیکھیا ایک فرشتہ ہے بہت بڑے تخت دے بیٹھے ہوئے تخت دے 4 کونے نے کنے دی ہر کونے دا 7 لاکھ پاوا ہے ادھے ادھے فرشتہ بیٹھے ہوئے ادھے سامنے ہی لالک ایک تھاڑ ہے جدے الویک لیا تھاڑ دی ایک تختی ایک آنکھ چمکن جنہ بھی وہ سجے کھبے نہیں بیٹھتا بیٹھا ہوا ہے سرکار فرما دے ادھے سجے پاس ایک فرشتیاں دی جماعت
آلہ سونے لباس سونے چہرے خوشبو پئی ہوندی ہے دل نہیں کردا انہاں تو بنا نگاہ میرے سجے پاسے کھبے پاس ایک جماعت کالے رنگ دھوت کالے کپڑے جسے تسبیح بھی رب دی کردے نے منہ وچوں اگ نکلدی ہے ہیں فرشتے لیکن وہ ویکھ رہا ہے وہ سجے کھبے نہیں ویکھدا سامنے ایک درخت ہے بے شمار پتے نے جنہاں دی گنتی رب تو علاوہ کوئی نہیں جاندا تھوڑی دیر بعد ایک پتا ڈگدا ہے اس تختی وچ او اگے ہاتھ کر کے چک لیندا ہے کدی سجے پاسے والے نوں دے دیندا ہے کدی کھبے پاسے والے نوں دے دیندا جسے میں اودی حالت دیکھی میں پوچھیا جبریل اے کون ہے سونیا اینو اسرائیل کہندے جسے سرکار نوں تعارف ہویا اسرائیل جبریل امین کہندے اسرائیل ادھر دھیان مار رب دا یار تشریف لے آیا ہے سرکار فرماندے نے اسرائیل نے میرا کھڑے ہو کے استقبال کیتا استقبال کر کے انہیں لبڑ کے سنیا رب نے تیرے جا اور کوئی نہیں بنایا تیری امت جی رب امت کوئی نہیں بنائی میں پوچھیا اسرائیل اے سارا معاملہ کی ہے انہیں کہ سونیا یہ جڑی جناب ٹرے لا لو تھاڑ لا لو نظر آ رہا اے بامثل دنیا میرے سامنے یہ جڑی تختی ہے ادھے تے جناب جونیاں مویاں دینا جڑا درخت ہے ادھے تے جناب پتے تے ہر بندے دا نام جس سے بیمار ہوتا ہے پتا پیڑا لگ جاتا ہے جناب جس درخت تو ڈگدا درخت تو ٹکدا ہے میں پتہ لگ جاتا دا وقت آ گیا میں جیو جاوے اگر نیک ہوئے سجے پاسے والے اگر بات ہوئے کھبے پاسے والے نو لاؤ جی میں پڑھا دے لاؤ سرکار فرمایا اسرائیل جان کیویں کرنا ہے سونیا میں تا چکدی ہلیا ہی نہیں نال والے فرشتے پیروں تو گل تک لے آندے نے میں اتوں پھڑ لینا ایتھے ہی بہ کے میں جان قبض کردا سرکار نے ارشاد فرمایا اسرائیل باقی گلاں دی سمجھ آ گئی ایک گل دی سمجھ نہیں آئی اگر کمیں میں کر رہا ہاں سونیا حکم کرو سرکار نے فرمایا ایک گزارش ہے اگر میری سنیں سونیا بولو گزارش کیوں حکم کرو سرکار فرمایا میری امت کمزور ہے جان کڈن لگیا انہاں تے نرمی کری انہاں تے اسرائیل کہن لگے سونیا گھبراؤ نہ رب کریم روزانہ میں 70,000 باری ای کہندا ہے کتنی باری بولو بولو کتنی باری 70,000 باری رب والوں پیغام ہوندا اسرائیل میرے یار دی امت دا خیال رکھی سونیا تسی تو ہن پہ شمارت کر دے رب روزانہ میں 70,000 باری یہی شمارت کردا ہے میرے یار دی امت دا خیال رکھی سرکار نے فرمایا میں بڑا غمگین سا پر تیرے جواب نے میرے غم دور کر دیتے تیرے جواب نے میرے غم دور کر دیتے چوتھا آسمان کیڑی جگہ تے آنی چوتھے آسمان تے جدوں اڈیا براق پہاڑی سمجھے ادھی آخری حل
میں کچھ منظر ویکھے، میں کچھ منظر ویکھے، ایک قوم میں ویکھی فصل بیج دی، ہر بائے دانے سٹے، پیچھے مڑے فصل پک گئی، وڈی گھر آندی، پھر جناب جیڑا بھی پھر فصل بیج رہے دانے سٹ دینے تیار۔ میں پوچھیا جبریل اے کون لوگ نے؟ سونیا چنگے کام کرنے والے، سونے چنگے کام، بولو بولو، سونے چنگے کام کرنے والے۔ سرکار فرماتے ہیں میں قوم ویکھی، سرکار نے فرمایا میں قوم ویکھی، فرشتے جناب انہاں نوں لتا بابا جو پھڑے ہویا ہے، توجہ رکھنا، پتھر فرشتیاں دے کول نے اتوں دی مار دینے، سر انہاں دا رے دے، پھر سر جڑدا ہے، پتھر چھک کے دوبارہ مار دینے۔ میں پوچھیا جبریل اے کون نے؟ سونیا نماز نہ پڑھن والے، جڑے نماز نہیں سن پڑھدے۔ سرکار فرماندے نے میں ایک قوم نوں ویکھیا، ایک قوم نوں ویکھیا، فرشتے جناب انہاں نوں اگے لا کے لے کے جا رہے، جہنم دی اگ وچوں سب کچھ کھاندے نے، جویں بھیڑاں تے بکریاں چاری ہوئیاں نے، فرشتے انہاں نوں چاردے پھردے نے، انہاں دے ڈھڈاں وچ آ کے پاخانیاں دے ذریعے اگ نکلدی ہے۔ میں پوچھیا جبریل اے کون نے؟ سونیا زکات نہ دین والے۔ سرکار فرماندے نے کہ قوم ویکھی، میں کچھ مرد ویکھے، کچھ عورتاں ویکھیاں، ایک پاسے بڑا اعلیٰ قسم دا کھانا پکایا، خوشبو پئی ہوندی ہے، خوشبواں دور دور تک اودے کول لنگ جاندے نے، اگے کیڑے پئے ہوئے نے گوشت دے وچ، بدبودار گوشت دے کیڑے پئے ہوئے نے، وہ کھاندے نے، خوشبودار نہیں کھاندے۔ میں پوچھیا جبریل اے کون نے؟ سونیا اپنی بیویاں چھڈ کے دوجیاں کول جان والے، عورتاں اپنے مرد چھڈ کے دوجیاں مرداں کول جان والیاں، حلال چھڈ کے حرام ول جان والے۔ سرکار فرماندے نے میں ایک قوم ویکھی جدی لک دے اوتے والا رکھیا جا رہا ہے، انہاں کو اٹھیا نہیں جاتا، پھر ہور رکھ دتا جاتا ہے، اٹھو، اٹھیا نہیں جاتا، ہور رکھ دتا جاتا ہے۔ میں پوچھا جبریل اے کون لوگ نے؟ سونیا خیانت کرن والے، جدا مال آیا یار چار پیسے رکھی میں لے لواں گا، واپس دیندے نہیں، واپس دیندے نہیں، خیانت کار لوگ۔ سرکار فرماتے ہیں میں ایک قوم ویکھی، اگ دیاں کینچیاں نے، انہاں دے ہونٹ کٹے جا رہے ہیں، انہاں دے منہ کٹے جا رہے ہیں، انہاں دی زباناں کٹیاں جا رہی ہیں۔ میں پوچھیا جبریل اے کون نے؟ سونیا خوشامدی خوشامد کرن والے۔ اج بھی دیکھو ساڈے معاشرے وچ جہدے کول چار پیسے نے خوشامدی بڑے، منہ دے اوتے گل کرن والے، بسم اللہ کہن والے مگروں ہور، منہ تے اور مگروں اور خوشامد کرن والے۔ سرکار فرماندے نے میں کچھ لوگ ویکھے، انہاں دے کناں دا گوشت وڈ وڈ کے انہاں دے منہ وچ دتا جاندا، کھاؤ، او کھا جاندے نے، پھر کن وڈے جاندے منہ وچ، کھاؤ، کھا جاندے نے۔ میں پوچھیا جبریل اے کون لوگ نے؟ سونیا چگلیاں چکن والے۔ ساڈے کئی بھراواں اج بھی عادت ہے گل سنن، چار بندے نظر نال روٹی نہیں دباندی۔ سرکار فرماندے نے میں قوم ویکھی، اودے تھلے والے بول توجہ زمین تے لٹکے ہویا، اتلا بول اتوں سر تو پیچھے جا رہا، منہ وچوں بدبو، ان جناب ڈرما ذرا بدبودار بھی پہ۔ میں پوچھیا جبریل کون نے؟ سونیا شراب پین والے۔ سرکار فرماندے نے میں ایک قوم ویکھی جنہاں دی زباناں پچھوں کتی وچوں کھچیاں جا رہی ہیں۔ میں پوچھیا جبریل کون نے؟ سونیا جھوٹیاں گواہیاں دین والے۔ سرکار فرماندے نے میں سود خوراں دا حال ویکھیا، میں قاتلاں دا حال ویکھیا۔ سرکار فرماندے نے میں نافرمان عورتاں ویکھیاں،
نافرمان عورتاں سرکار فرماتے ہیں میں منافق لوگوں دا حال ویکھیا میں والدین دے نافرماناں دا حال ویکھیا مسلمانوں واقعہ میرا جتھے بڑے سبق جتھے جناب خوشخبری بڑی واقعہ میرا جتھے جناب سارے واسطے بڑے اعلیٰ قسم دے آونے نال بڑے بڑے سبق بھی نے شراب پیو گے کی ہوئے گا زنا کرو گے کی ہوئے گا یہ دنیا 4 دن کی چاندنی پھر اندھیری رات 4 دن کی چاندنی پھر اندھیری رات والا معاملہ نہ ہو جائے یہ جہان چھڑ جانا جائے بخشیدہ پروانہ حق کے آ گیا لیکن میرے نبی نے فرمایا انہاں کما تو کو بچنا کیا آج اسی بچ رہے ہیں نہیں نا سود دی لانا سارے وچ عام آ گئی زکات دیندا کوئی نہیں سود دے پیسے دیتے جا رہا حرام دا حق نہیں پہ دیندے نماز واسطے ہوتا کوئی نہیں جے کوئی آ جاوے کسے لئے پڑھنی بولو بولو کسے لئے پڑھنی اپنے لئے پڑھنی سود کو بچوں لعنت دن بدن بدی جا رہی